مل کے بواز بلند صلوات پڑھو۔ صلوات پڑھنا عظیم عبادت ہے، مل کے بلند صلوات پڑھو۔ اے پکھو اتری ہوئی آل تے آیات پڑھ دے ہیں، ڈاکٹر صاحب توجہ کرے سو۔ اے پکھو اتری ہوئی آل تے آیات پڑھ دے ہیں، ہوا نارے مریں دی ہے، شجر صلوات پڑھ دے ہیں، سویرے تریڑ نہیں ہوں دی، اے انجیو ہوں دی فرشتیاں دیاں، لمحے شبیر دی مجلس ساری رات پڑھ دے ہیں۔ مولا توانو سلامت رکھے۔ بابا جی اللہ دے جہان اچ وید سجا دے جہاں کڑیاں لے ہتھاں تے رسیاں لی بہن دا جنازہ چاہے، دساں کیویں جنازہ چاہے۔ شام دا زندان رات روانا لے امام سجاد، رات پوجڑا لے بہن سکینہ دا جنازہ، کڑیاں لے ہتھاں تے رسیاں لے بہن دا جنازہ، کوئی بی بی ویر کر گیا دے ارمان آج وطن ہویا، کوئی بی بی ویر کر گیا دے ارمان آج بابا ہویا۔ امام سجاد شام دے صدر بازار چائیں، لوگ ہستیں آساس کیا دن کونے، ہتھاں تے کیڑی شاہ جائی ودے، امام سجاد رات رو کیا دن میں کون لوگو سجاد آدن میں موئی عیب ہے نچائی ویدان آئے گڑھڑے نئے جنازہ تہاں دینا لائے ویدان سردہ پرسا شام دیا عورتاں بیرائیان آگیا دن وے کہہ دیا آج مڑ کون مر گئی ہے، امام سجاد رات رو کیا دا میری چھوٹی 4 سالہ دی بہن مر گئی ہے، عورتاں دیاں زیارت کر لویے، کفان تے نگاہ پئیے تے منہ تے ماتم کر کیا دیاں نیڈا غریب بھرا بہنو کفان نے پواس گیا۔ امام سجاد رات رو کیا دن مسافر میں مدینے دا میں تھے اتنے غریبی آئے کفن دے جا سکینہ کو اہا چولا پوائے وینا دفناوان کو پہلے اسمان علمو کر گیا تھا میرا اللہ میں غریبا تیرا رو گیا تھا جے کوئی کبھی او مر جاوے اندے زیور لائے ودن آئے نارسیاں تے کڑیاں نا لبھیڑ اپنے سمائے ویدہ آخری وین دفنا کے قبر دا نشان مٹا کے اسمان علمو کر کے آدھا خدا وندہ او گوارا میں رہیے دردی شمار کولو ہائے بتائے کو او آمائے نشانی تا یہ آتی ہوگی